اچھا تو انہاں آکھا جی مڑ ساریاں تو آخر کیوں آئی؟ حضور دی امت ساریاں تو بعد اچ کیوں آئی ہے؟ پہلی امتاں پہلے گزر گئیاں، ساریاں تو چھیکڑی آخر اچ کیوں آئی ہے؟ انہاں آکھا جی اس وجہ نال تاکہ انہاں دے گناہاں دے تے شرمندگی جڑی ہے نو باقی امتاں نہ ویکھنا۔ آپ پڑھنے آنا قرآن پاک کے لوط علیہ السلام دی قوم باندر بن گئی، پڑھے؟ حضرت سیدنا نوح علیہ السلام دی قوم نو غرق کر دیتا طوفان نوح نے۔ عاد علیہ السلام دی قوم، ہود علیہ السلام دی قوم، شیش علیہ السلام، یعنی انبیاء علیہ السلام دی امتاں قوماں کسے دی شکل بدل گئی، کوئی غرق ہو گئے، کوئی کوئی کیویں کوئی کیویں۔ رب دے عذاب وچ اپنے گناہ، انہاں دے گناہ انہاں دے متھیاں کسے زنا کیتا ہے تے متھے تے لکھ دیتا گیا ہے، کسے قتل کیتا ہے تے متھے تے دروازے تے لکھ دیتا جاندا ہے۔ شکل سیاہ ہو جاندی سی، باندر تے سور بن کے مر جاندے سن چلا چلا کے۔ انہاں کہا جی آخر وچ تاں کر کے محبوب دی امت نو رکھیا ہے، اے بھی فضیلت ہے، رکھیا آخر وچ تاں ہے بھی اے لوکاں دا سندے پینے فلانی امت نال فلانی قوم نال انج ہویا، ساڈے یار دی امت دے بارے کوئی نہ سنے۔ آخر سارے تو نہیں نا بابا فرید ہو گئے، سارے تیرے میرے ورگے مجرم تے گناہگار بھی تے حضور دی نوکری سی نا، امت چی نا۔ انہاں کہا جی تاں کر کے آخر وچ بھیجیے تاکہ لوکی انہاں دے گناہاں دی وجہ نال وہ انہاں دا مذاق نہ اڑان، شرمندہ نہ ہوئے حضور دی امت انہاں دے سامنے۔ ہاں جی اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ۔